بلا کے تمہید کے پہلا شعر کہ چاندے چانن مدنی دے دل کش لشکارے نہیں رل دے، چاندے چانن مدنی دے دل کش لشکارے نہیں رل دے، گمراہ تاریخ کے لکھ دفتر قرآن دے پارے نہیں رل دے، گمراہ تاریخ کے لکھ دفتر قرآن دے پارے نہیں رل دے، کہ سارے یار نبی دے افضل ہیں، اقلیم پر چارے نہیں رل دے، اسمان دے تارے ہومن پہ سرکار دے تارے نہیں رل دے، چاندے چانن مدنی دے دل کاش لشکارے نہیں رل دے، گمراہ تاریخ دے لکھ دفتر قرآن دے پارے نہیں رل دے، سارے یار نبی دے افضل ہیں، اقلیم پر چارے نہیں رل دے، اسمان دے تارے ہومن پہ سرکار دے تارے نہیں رل دے۔ ماشاءاللہ اور ذیشان کوشش کہ کفر دے دل تو زنگ لانگے رخ انوار نو تک، کفر دے دل تو زنگ لانگے رخ انوار نو تک کے پتھرانو زبان مل دی خدا دے یار نو تک، پتھرانو زبان مل دی خدا دے یار نو تک کے۔ اور شیر قابل غورے کہ مصر دی عورتانو نہیں چھری یوسف نو دے وہ چاہ، مصر دی عورتانو نہیں چھری یوسف نو دے وہ چاہ، نہ ہاتھ کپ لے تتانگا لے میری سرکار نو تک کے۔